حجرے اسود نو کسے سوال کیتا حجرے اسود نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں کالا تیرے اندر کیڑی خوبی تینوں ہر کوئی چمن والا تے حجرے اسود نے جواب دیتا میرا شان سب تو اعلیٰ ہے مینو دنیا سے نہیں چملی مینو چم گیا کملی والا مینو دنیا سے نہیں چملی مینو چم گیا کملی والا سے گنبد نو کسے سوال کیتا تیرا رنگ کیوں ساوا تیرے اندر کیڑی خوبی تینوں ہر کوئی تکن والا سب سے گنبد نو جواب دیتا میرا شان سب تو اعلیٰ ہے مینو دنیا سے نہیں تکتی میرے اندر کملی والا مینو دنیا سے نہیں تکتی میرے اندر کملی والا محفل نات وچ بیٹھن والے اللہ پاک نے کرم کمائے ہوئے نے اپنا کوئی کمال نہیں رب دی سو گنج شکر نے رنگ چڑھائے ہوئے اپنا کوئی کمال نہیں رب دی سو سایہ پہ رنگ چڑھائے ہوئے سارے بلائے ہوئے لگتا مینو فضان کملی والے تشریف لے آئے ہوئے کملی والے تشریف لے آئے ہوئے رات کوئی نہیں شب میلاد ورگی منظر کوئی نہیں کعبے حسین ورگا نکتا چینیا نکتے نو جنم دیا اجتے بین بھی لگتا ہے غیر ورگا اور کوئی نام سکلین ورگا کوئی اسرادہ جگنا بیت نصر جنہیں بارے پتر حسین ورگا وہ جنہیں بارے پتر حسین ورگا کری نو بیٹھنا کری مڑی کی کری ول ویکھنا دو کری حضور دے نہ کر دے تیری زندگی دا پتلا ہاتھ اودے پاویں تاں کر دے او تینوں تینوں
दी छां कर दे उन्हें तो आखिया बचांगा सब उम्मत कमली वाले निकल गई हाँ कर कमली वाले निकल गई खूबसूरत अंदाज में और मैं